محمد کریم دا نمبر آندا ہے مکہ دی جتنی آبادی ہے 34 لاکھ دی آبادی آس پاس سمیتے جڑے ویلے مار مار کے چھلنی کیتا نے اللہ دے پاک پیغمبر طائف والے پاسے ویندے جو اتھے تمندار بندے تعلیم یافتہ بندے ہو سکدا ہے او میری بات سن کے تے او دا قدر چ کرن انہاں سنیا ہے انہاں ظالماں کو پلیت حیوان پال پال کے رکھن جے محمد ایتھے آیا تا سا اے چھڑے سائے اٹھے 250 تو زائد چھوکرا نوجوان پتھراں دیاں جھولیاں بھروا کے کٹھا کر کے رکھیا ہے ماواں پئیاں سر تے ہاتھ پھیرے دیاں تانوں 32 تھارا نہ بخشش آئے جے محمد نو چوٹ نہ دیو پتھراں دے نال پیو قسماں کھلے گت دل میرا نطفہ ہی تو نہ ہوسے جے محمد دے بازو مار مار کے تبےدار تے داغدار تے کانے نہ کر دیویں ہر کہے دے انعام تے میٹھے کھلوتے اللہ دے پاک پیغمبر دے مارن دیاں تیاریاں کیتی کھلن اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ جدا گلی دے اندر طائف دے ایک پاسے شروع ہوندے ادو شروع کریں دے پتھر ادو شروع کریں دے سید البشر لا الہ الا اللہ آخر ایک باری کہنے سوکھا لا الہ الا اللہ پاک دے پاک پیغمبر ہر پتھر دے جواب فرمائندے لا الہ او لوگو ایک مارو بھاویں 2 مارو میرے وجود نو چورا چورا کر دیو تاوی امید لگاون دے قابل ذات تے کیڑی ہے برکتاں دیاں امیداں تے اودائی ہیں مشکل کشائی دیاں امیداں تے اودائی ہیں حاضر ناظر دیاں امیداں تے اودائی ہیں حاجت روائی دیاں امیداں تے اودائی ہیں او بھاویں میرا وجود چورا چورا ہی ہونے او لوگو بھاویں میرے وجود دا کوئی جز بھی صحیح سالم نہ رہن دے ہو تساں اپنا فرض ادا کرو میں محمد اپنا فرض ادا پیا کریندا لا الہ 2 پتھر لگدے اللہ دے پاک پیغمبر نو جبین مقدس کے اندر پہ وسط ہوئیں اللہ دا سچا رسول جڑے ایک سرے تو داخل ہوندے دوسرے سرے تو ون نکل دیں کوئی جوڑ پاک اللہ دے پاک پیغمبر دا ایسا نہ جتھے اگلے ہاں پتھر مار مار کے نشان نہ پا دیتو او جڑے ویلے پتھر کھچ دیں اپنی پیشانی مقدس وچوں پتھر وچوں نکل دین خون دیاں سیراں نکل دیاں محمد رسول اللہ دی اکھی مبارک اللہ دیکھ لائے میرا حشر کے پہ ہوندا ہی ہن تے راضی میرے اوتے ہون اللہ کہ مولوی لوگ کو یہ تاگ لکھا ہے اول تو لا الہ دے نیڑے مٹو ویسے نہیں بھائی دھوئیاں سادے پیو دی دھوئی اتنے تک بادشاہ اتنے تک ہڈیاں کڑک وی جی کہ بھلے چکے کہ ویلے لا الہ الا نے ترجمہ کاری کھلوے جی ملک صاحب کو ویکھے نا پھٹیاں تو پچھا آ کے خدا نال اٹھا بیٹھا ہوندا گھر تیرا دین نہیں پہنچائیے تو نال جھڑکا ہی چلائیں یہ کوئی انصاف ہے اللہ تعالیٰ تے کمال تھا اس پیغمبر دے وجود دا 360 جوڑ وجود ہے محمد رسول اللہ دا ایک نہیں سالم آپو جان انہاں رہن دیتا خون اکھی وچ آندا ہے داڑھی مبارک ساری خون نال معلوم ہوندی رنگی گئی پھر خون جتی مبارک وچوں چھب چھب کردا ہے اللہ دے پاک پیغمبر دا خون اٹھا اچھال کے اللہ دے پاک پیغمبر فرماندے اللہم اشہد اللہ دیکھ کھن ہون کا اپنی ذات دا واسطہ ارزانی میرے اوتے راضی تھی ون اللہ دے پاک پیغمبر اگوں کی کردہ درخت آویندا ہے ہر پاسے گرمی دی تپش کڑک دی دھوپ اللہ دا پیغمبر درخت دے ڈھاسنے لا کے بہ کے روندے بیٹھے تے اپنے مالک دے اگے شکوہ پہ پیش کریندا ہے اللہم انی اشکو الیک ضعف قوتی اللہ سیاں ادو میرے بازو نازک جا بنائے نہیں ادو پتھریلی قوم میرے اتنے مسلط چکی تھی ادو یہ جہاں میرا ایک ایک جوڑ کے بازو بنایا ہی جی مثال 14 طبقہ چ ادو تائیاں دا کی نہیں یا رب مینو اپنے محمد دے ہوٹھا ہلایا دی قسم ہے اگر تھوڑی میں زمین دے اوتے ہوٹھ ودا ہلائندا ہونا تے تو عرش برین تو قسم چاہ نہیں میں ادو میرے اتنے آزا
اتنا نازک بدن بنایا ادو پتھریلے علاقے دی قوم مسلط کی اللہ پاک میں ہار گیا تو جیت گیا ہے میرے کو اے وجود ہوئے تو مارا کھاون دی طاقت کوئی نہیں رہی اللہ پاک تو آپ انتظام کر رہے سنا جی مینو مخلوق دے حوالے کی کھلائے تو اللہ سائیاں میں ہوں تینوں آتا پیا مخلوق کمزور ہے یا میرا بھارا کوئی نہیں چاہ سکتا جے کر مینو میرے اپنے حوالے کر چھوڑے اللہ سائیاں آنا اضافو مینو اللہ تیری ذات دی قسم میں اپنا بھارا آپ ہی نہیں مچا سکتا مینو امیداں تے تیری ذات دیا نہ کہ پیر تے امید ہے نہ وڈکے تے امید ہے نہ اپنے وجود تے امید ہے اللہ سائیاں جے میری امیداں نو پانی لاونا تے دا انتظام کرنے کا میرے مار کھاون دی برداشت دی قوت کوئی نہیں اللہ پاک دا تا پتہ لگے فرشتہ جبریل فٹا دا پیادا سلام علیک دو فرشتے پہاڑ والے جبریل علیہ السلام دے نال حضرت جبریل عرض کریں دے یا رسول اللہ اللہ پاک سلام علیکم پیادا ون جبریل میرا محمد رسول اللہ اج بہت دکھیا کھلئی ون پہاڑاں دے اوتے جڑے فرشتے مقرر ہوئے ہن طائف تے مکے والے پہاڑاں دے درمیان بین العرش بین والے فرشتے ون انہاں نو آکھ جے میرے پیغمبر دی مرضی ہوے تے انہاں پہاڑاں کو چاہ کے ایک دے اوتے دوے نو رگڑ چھوڑے جو وچ محمد رسول اللہ تے ظلم کرن والیاں دا ایک وی بچہ نہ بچے جناب کے آئے کھلن اللہ پاک فرمایا اجازت نہ لائے تے تساں روندے ہی بیٹھے آئے توجہ ہے روندے ہی بیٹھے آئے خون ہی اللہ سائی تہاڈا ویکھیا ہے اکھاں بھی ایک واری پاک بند ہوئیاں داڑھی مبارک بھی خون نال بھری گئی چولا مبارک بھی سینہ ہی سارا خون نال ہے ایک ایک وجود دا ذرا خون دا اوتے چھیٹا ضرور لگا ہوا ہے جُتی مبارک جلے چھڈیندے پیا ہے اللہ او بھی دکھی ہر ایک حالت تیری ویکھی ہے اللہ پاک نے تے اللہ نے فرشتے بھیجن کہ حکم کر میرے پیغمبر تینوں دکھ ایڈا لگ گیا ہے تاسا سارے دے سارے یہ سارے لوگاں نو پی کے چورا کر دیویے چور مر کر چھوڑیے کچو مر کر دیویے اللہ دے پاک پیغمبر آتے نو جبریل لگیاں تو میرے وجود پیڑ تانوں کیوں ہوئی وہ سارا کچھ شکوا میرا تو کم ہویا میری عادت ہی ہے میری سرشتی ہے میری طبیعت ہی ہے میری تینت ہی ہے میری جبلت ہی ہے میری ماہیت ہی ہے میری حویت ہی ہے میری حقیقت ہی ہے میری واقعیت ہی ہے میری حقیقت ہے اللہ دے اگے درخواست دیونا یہ تو میں اپنی کمزوریاں بیٹھا ظاہر کریں تاکہ کائنات نو پتہ لگے یہ محمد کریم دا جتنا اچا درجہ ہوئے اپنی مشکل بھی حل کرن دی طاقت کوئی نہیں امیداں وقت بھی رکھی بیٹھا ہے تو اس ذات دے نال رکھی بیٹھا ہے باقی رہ گیا ہے جو انہاں لوگاں دے واسطے میں آکھاں جو انہاں نو تباہ چ کرو اللہ سائیں نو آکھو جتنا چر انہاں دے تباہ کرن تے لاونا سو اتنے چر وچ انہاں نو ہدایت چ دے تاں وی مینوں سودا سستا پاوے ارسلناک الا رحمۃ للعالمین اے میرے پاک پیغمبر آپ تو بعد چاون والے واسطے تینوں رحمت بنا کے بھیجیا تے اگلے واسطے کافا بنا کے بھیجیا انہاں دیاں پوزیشاں انہاں دیاں امامتاں انہاں دیاں رسالتاں انہاں دیاں ولایتاں انہاں دیاں تلاوتاں انہاں دیاں دیانتاں انہاں دیاں حداقتاں انہاں دیاں خطابتاں انہاں دیاں کفالتاں انہاں دیاں کناتاں انہاں دے مقام انہاں دے درجے انہاں دیاں محنتاں انہاں دیاں جدتاں انہاں دیاں عدتاں انہاں دیاں مدتاں انہاں دیاں مشقتاں انہاں دیاں حکتاں انہاں دیاں ہمتاں انہاں دیاں قوتاں انہاں دیاں شوقتاں ایک ایک پیغمبر دا ایک ایک مقام سارا خاک وچ ملیا پیا میرے پیغمبر تو آندا گیا ہے تے سارے نو تلی دے کے 1,24,000 پیغمبر دی سیرت نو ابھار دتا ہے